جی السلام علیکم، آپ کا اپنا فنکار حسنین کمال یعنی کہ جیڈا آیا۔ لو ناظرین، ایہہ تسی دیکھ رہے ہو زی ڈرامہ فیصل آباد، اور اصل دے وچ ساڈی اک فیمیل آرٹسٹ ہے صوبیہ خان، اوہ کافی بیمار ہے تے اس وجہ توں اسی کہیا ذرا اوہدا پتہ لے آئیے تے آؤ ذرا اوہناں نال ملاقات کردے ہاں۔ کی شروع ہوئی۔ کیہڑا کمرہ وا؟ کمرہ نمبر ہاں، یس۔ جی، ارے سر۔ کیسی ہو صوبیہ جی؟ میں ٹھیک، توں سنا۔ طبیعت صحت ٹھیک ٹھاک؟ نہیں یار، میرا بخار نہیں ہٹ رہیا۔ کی ہویا؟ ویسے بخار ہویا تے کی ہونا بخار؟ نہیں نہیں، بخار توں مراد یعنی کہ وڈا بخار آ کہ چھوٹا وا؟ خرچے کر کے آیا۔ خرچہ یار صوبیہ، تینوں پتہ ساڈی آرٹسٹ ہے یار۔ ہاں۔ تے ویسے وی تیری طبیعت نہیں صحیح۔ ہاں۔ تے میں کہیا مطلب پتہ لے کے آواں۔ تے نہیں، یار کی گل کی ہے، طبیعت زیادہ خراب کیوں ہوئی؟ شو تے آپاں کر ہی رہے سی، کی گل، بندے بہتے سی؟ بندے ایسے نے۔ نہیں نہیں، یعنی کہ شو چ بندے ہاں، تھوڑے دیکھ کے نا مینوں بخار۔ یس، یعنی کہ تھوڑا دیکھ، بندے زیادہ ہون تاں زور زیادہ لانا پیندا ہے۔ ہاں ہاں۔ پرفارم کرن۔ پبلک تھوڑی سی نا۔ ہاں، اس وجہ توں میں پچھ بیمار ہو گئی ہاں۔ فیر یار، توبہ اے صوبیہ۔ ہور سنا میری جان، طبیعت صحت فٹ فاٹ ٹھیک ٹھاک؟ اچھا، ایہہ کوئی چیزاں سیگیاں میں تیرے واسطے لیاندیاں یار۔ اچھا۔ اوہناں ذرا اپنا میرے واسطے خرچے کر کے آیا توں، ہیں؟ خرچہ کیوں نہیں یار، توں ساڈی کلیگ ہیگی اے صوبیہ۔ ایہہ کیسا وا ڈبہ، ویکھ کڈا پیارا وا جی۔ ڈبہ بہت سوہنا۔ ایہہ ماشاءاللہ، میں کہیا یار صوبیہ دا پتہ لین جانا، انج نہیں جانا۔ نہیں تے ڈبہ ہی لے کے آیا نا۔ ہاں، نہیں، سچی مچی ڈبہ وا۔ خالی ڈبہ لے کے؟ ہاں۔ نہیں، ایہہ چ پوا لئیں نا ہن توں، شوق کر کے اوہ چ کوئی پرفیوم پوا لئیں، کوئی کیہڑا۔ میں تے پوا لاں کتھوں۔ تیرا دل نہیں کیتا؟ پرفیوم۔ خالی ڈبہ لے کے آ گیا۔ خالی ڈبہ لے کے توں۔ خالی ڈبہ، اچھا، مینوں تہاڈی چوائس دا پتہ نہیں سیگا۔ ٹھیک ہے نا؟ اچھا۔ میں کہیا خالی ڈبہ لائیو، جیہڑا پسند ہے آپ ہی پوا لیو وچ۔ چلو، مہربانی ہے، خالی ڈبہ وی مہربانی۔ سارے ضروری ہے، تسی دسو، آ ویکھو تسی کڈا چوڑا وا۔ ہاں، ایہہ جیہڑا مرضی، جنے مرضی پوا لو۔ ہاں، ایہہ تہاڈے کول کوئی ایویں لیا جانا وا، ایہہ بڑی ساری مینوں لگ رہیا وے، ایویں نہیں۔ اچھا جی، صوبیہ جی، اک ہور گل ہے۔ ایہہ ویٹر آیا میرا، ویٹر۔ ویٹر آ گیا، اوکے، ویٹر، ویٹر۔ اچھا، تے خالی ڈبہ مطلب مینوں سمجھ نہیں آئی تیری کچھ۔ خالی ڈبے توں مراد ایہہ وا کہ ایہدے وچ تسی پرفیوم پوانا، نہیں نہیں، ایدھر لیا کے رکھیں نا، ایتھے۔ آؤ، آؤ، لیاؤ۔ ایدھر چاہ آ گئی، واہ جی واہ۔ چاہ تہاڈے واسطے۔ ویٹر، ویٹر۔ واہ واہ۔ اوکے۔ واہ جی واہ، چاہ پلانے نا، سردی چ آیا میں تے۔ سردی تے واقعی لگ رہی ہے۔ اچھا، ایہہ ڈبہ وا، ایہدے وچ تسی بھاویں پرفیوم پاؤ، مذاق توں ہٹ کے، کیونکہ آپاں یار گل بات تے کرنی۔ مطلب ایہدے وچ کچھ نہ کچھ پوا لاں گے۔ تسی پیسے جوڑ۔ چھڈ دے توں، ہاں۔ جیہڑے ہوندے ٹھیپے ٹھوپے بندہ گلاں نہیں ہے۔ ہاں، ٹھیک ہو گیا۔ ایہہ تاں بڑا ودھیا کم کیتا۔ ایہہ ٹشو۔ ہیں؟ اوہ میرے کول گھر انے کو پئے سی۔ تھوڑا جیہا ٹشو وی۔ اوہ میں کہیا، تے اوہ جیہڑا ایڈی کیہڑی کنجوسی چڑھی تینوں؟ سردیاں دے وچ تھوڑے لگدے، گرمیاں نا پسینہ آندا، ایہہ اوہ، ایہہ رکھ لو ٹشو۔ سچی مچی میں کہیا بازار رات نہیں پیسے خرچنے، جو گھر دے اچھے پئے۔ اینا زیادہ خرچہ میرے واسطے، میں تیرا نک ہی صاف کر لینی۔ ایہہ نک صاف کرن والا نہیں۔ ہاں۔ یعنی کہ ایہہ منہ ہتھ صاف کرن والا وا، یعنی کہ اچھا وا۔ میں کہیا کھلا ڈلا خرچہ کرو، صوبیہ دے گھر اسی کہنا کہ روز روز جانا یا صوبیہ دے ہوٹل جانا۔ کہن دا مقصد ہے کہ میں فیر کھلا پیسہ، میں کہیا تے صوبیہ تے رڑھو۔ صوبیہ تے میں فیر جان نچھاور کیتی، میں کہیا صوبیہ، ایہہ صوبیہ کچھ چیزاں نیں یار۔ ایہہ میں اوہ وی ویکھ ایہہ ڈبے تے زیادہ خرچہ نہیں کر لیا؟ ایہہ ڈبہ ہی مہنگا وا، ایہہ چیزاں سستیاں ای۔ ایہہ تیرے واسطے پونیاں۔ واہ واہ، کیا بات ہے تیری تے۔ پونیاں بھلا کیوں؟ میں کہیا اکثر وال پٹے جاندے آ، جو زور لگدا نا ڈانس دے وچ، منڈے وی نال ڈانس کردے۔ وال بنھے ہون نا تے بندہ اکٹھے پھڑ کے ڈانس کر لیندا انج کر کے۔ اوکے، کیونکہ مینوں والاں توں مینوں ہے کہ کیونکہ وال پٹے جاندے، بڑی درد ہوندی جدوں بندہ۔ ہاں، تینوں ہوئی ہونی مینوں لگدا۔ ایہہ برش تہاڈا۔ ایہہ کتھے پھیرنا؟ ایہہ بولو، دسی جانا۔ اچھا، ایتھے۔ ہاں۔ گلاں تے لانا۔ ایہہ سرخی ہے۔ ٹھیک ہے۔ ایہہ سرخی میرے خیال نال۔ اچھا، سرخی وی لے آیا، اینا خرچہ۔ میں تینوں صوبیہ کہیا نہیں کہ میں کہ اج جانا جو پتہ لینا۔ یار، پتہ لین واسطے توں میک اپ لے کے آیا میں۔ ایہہ پینسل جیہڑی ہے تسی اکھاں تے لاندے ہو، ایہہ نیل پالش۔ ایہہ تے ہونٹاں تے لانا۔ یس۔ نو، ایہہ کتھے لانی؟ ایہہ نیل پالش سر۔ اچھا، نیل تے لانی۔ میں کہیا دسی جا نا مینوں سارا۔ ہور کی سی بھلا؟ ہاں، ایہہ وی ایہہ نال، ایہہ جیہڑا اوہ کی ہوندے نیں یار؟ شیڈاں۔ شیڈاں۔ شیڈاں نے شیڈ۔ شیڈاں یا بکریاں بھیڈاں، جو مرضی کر لو۔ شیڈاں۔ ٹھیک ہے، ایہہ وی، ایہہ کی مسکارا؟ نہیں، ایہہ تے کجل ہے نا۔ اچھا، تے کی ہے؟ شمر ہیگا۔ شمر؟ لعنت بے شمار۔ کون آیا؟ جی، صوبیہ جی۔ ہاں جی۔ مینوں لگدا ذیشان صاحب، عظیم ڈرامے دے مالک جیہڑے۔ آ گئے۔ ہاں جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ سر، سر، ماشاءاللہ، میرے کول تسی تے نہیں خوش نہیں ہوندا۔ یار، تسی نہ خوش رہے۔ میں سامان لیاندا سی، تے میں پیک کر کے رکھیا تے مینوں لبھ نہیں رہیا، میں کہیا گیا کتھے اے؟ ایہہ ہی تے نہیں، ایہہ چک لیا، واہ بھئی واہ۔ ساجد آؤ۔ ذرا۔ ایہہ کرسی لیاؤ۔ ایہہ دیکھو جی۔ نہیں، توں مطلب انے خرچے کر آیا، استاد جی وی آ گئے نیں، چلو گل بن گئی ہن۔ گلاں باتاں ہون گیاں، مزے تے ماہیا ہن آن گے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اچھا، مینوں دسو صوبیہ جی، آہ میری گل آ جاؤ، آہ پھڑیو۔ شمر۔ اینوں وی، آہ ویکھو کنا ماڑا نا، کی اے تیرا؟ شمر، شمر۔ اچھا جی۔ اوہدی شمر تے آ گیا۔ شمر تے لعنت بے شمار۔ شمر۔ نہیں، توں شمر نال لے آیا۔ ہاں، اوہ واقعی مذاق توں ہٹ کے شمر کہندے نیں۔ تینوں کہہ رہے یا اینوں کہہ رہے؟ نہیں، نہیں، اینوں نہیں۔ اچھا، کاہدے واسطے شمر جی؟ اکھاں تے لائی دا۔ شمر۔ ہاں۔ اکھاں توں دور کرن واسطے آ شمر۔ توبہ استغفار، کیڈا ماڑا ناں رکھیا یار، شمر۔ واہ۔ تے یزید پتہ نہیں کتھے آ۔ ایہہ لو، ایہہ تہاڈے ناخن۔ استاد جی، میں کوئی چیزاں، پتہ نہیں کچھ تسی لیاندیاں سی؟ سر، میں تے کچھ چیزاں ایہہ لیاندیاں سی ایہدے وچوں۔ ایہہ ناخن وائٹ آ۔ اچھا۔ وائٹ آ، جیویں بندے چ وائٹ سیل نہیں ہوندے، ہاں، انج وائٹ ناخن۔ اچھا، ایہہ بھلا بیماری کیوں؟ مطلب توں دسنا چاہ رہیا کہ میرے منہ وی وائٹ ہو گئے۔ ہاں، ہاں، یعنی کہ وائٹ ناخن جعلی ایس طرح ہوندے آ کہ تہاڈے، مینوں پتہ چلیا، اکثر وج جاندے ناخن۔ ہاں، نہیں، نہیں، وجدے میرے نہیں، وج پھردے نہیں۔ دیکھو جی، ڈریس ہوندا اے، مطلب بندہ، ساجد، تسی ویکھو تے سہی، ایہہ ایتھوں بڑی حیرانگی اے، خالی ڈبہ۔ ہیں؟ تے ایہہ تھوڑے جیہے ٹشو لے کے آیا۔ نہیں، ایہدے وچ تاں پرفیوم سی جدوں میں رکھیا سی۔ نہیں، خالی لے کے آیا میں۔ پرفیوم کتھے اے جی؟ پرفیوم ہے ہی نہیں استاد جی، پرفیوم آہ ٹشو ویکھو کنے زیادہ لے آیا، میں تے سانبھ سانبھ کے تھک جاں گی۔ استاد جی، میں اچھا، ایہنے دسیا کیتا کی اے؟ سامان سارا میں پورا ہی لیاندا سی۔ ایتھے پرفیوم سی، اوہ میں فیر گھر رکھ آیا۔ وچوں ادھے ٹشو وی کڈھ کے رکھ آیا۔ ٹشو کی کرنے سی؟ اچھا، ٹشو میں بھلا کیوں؟ ایہدا وی کم ٹشوآں والا اے۔ ہاں، فیر موٹر سائیکل چلانا، مٹی گھٹا جو پیندا۔ ہاں، ہاں۔ اچھا، ایہہ کی اے جی؟ پلکاں۔ ایہہ ویکھو، آئی لیشز۔ پلکاں دا چمٹا وجا کے، تیرے نال محبتاں پا کے، میں پٹھی، اچھا، ستی پئی۔ پٹھی پئی۔ اچھا، ایہہ پلکاں وی لے کے آیا۔ ہاں جی۔ ایہہ لپسٹک وی۔ ٹینشن نہیں، تسی حساب کرنا بعد چ۔ ایہہ ڈبہ مہنگا ہونا اے نا؟ یس۔ ہاں، بس۔ سو میری اک پسندیدہ چیز اے تہاڈے واسطے، سچی مچ، اوہ نہیں، آ بعد چ دس دینی کہ آپ ہے ہی اے۔ ہاں۔ ایہہ میں لے کے آیا، میں کہیا تہاڈے پیر تے وی سٹ لگی اے نا۔ ہاں۔ ایہہ ٹیوب لے کے آیا۔ ہاں۔ آہ کاہدی ٹیوب آ پر؟ کاہدی؟ ایہہ پیر تے لاؤنی اے۔ پیر تے لانی۔ ہاں، صرف۔ صرف۔ کیونکہ گلاں تے یا ہتھاں تے نہیں لانی۔ ایہہ لو۔ نہیں، اگر دل کر پیا تے فیر؟ اوہ تاں فائدہ ہی نہیں۔ نہیں، نقصان تے نہیں اے نا؟ نقصان تے نہیں اے، نقصان وی نہیں اے تے اج تسی وی دسو نا، نال ہی آئے۔ دیکھو جی، یوٹیوب تے اسی کم کر رہے آں۔ ہاں۔ تے اوسے حساب نال اسی ایہہ ٹیوب لیاندی اے۔ تے جدوں وی تسی کوئی پروگرام تے جانا اے نا، ایہہ ٹیوب ایتھے بلھاں تے لا کے جانی اے۔ نہیں، نہیں، ایہہ مطلب پتہ لگے بعد چ بل ای ایڈے ہوئے نیں۔ میں کہندا بل تے سٹ نہیں لگدی فیر۔ ایہہ ٹیوب بھلا کم دے ٹائم۔ ایہہ صرف ٹیوب بھلا کاہدے واسطے؟ ہاں۔ ایہہ نہ ٹیوب دا فائدہ وا، ہاں، تے نہ ایس ٹیوب the time آ۔ اچھا۔ ایہہ صرف تسی پیر تے لانی آ تے آرام آ جائے۔ زخم ٹھیک ہو جائے۔ ٹائمنگ والی ٹیوب نہیں، اک ہوندا کہ ٹائمنگ لاؤ، 5 منٹ واسطے چہرے تے لاؤ تے چہرہ وائٹ ہو جاندا۔ ہاں، ہاں۔ لیکن ایہدا ٹائمنگ نہ کوئی، یعنی کہ نہیں عمل دخل۔ Thank you. ایہہ تہاڈے واسطے میں گولیاں دا پتہ نا مینوں لبھا سی۔ پتہ خالی سی؟ خالی پتہ ایسوں کہ تسی ایہدے وچ کسے میڈیکل گولیاں پوا لینا۔ نہیں، گولیاں نہیں پوانیاں، میڈیکل سٹور تے جا کے کہنا کہ ایہہ مینوں دے دے۔ ایہدے نال دا میں لے لاں۔ کیہڑا نام؟ مطلب 20 روپے دا آندا وے۔ سر، پونسٹون تسی دتا اے نا؟ ہاں، تے پونسٹون دی میڈیسن لینی تسی۔ ایہہ بھلا جدوں میں موٹر سائیکل، خالی پتہ نہیں۔ میں اپنی موٹر سائیکل، اوہ آ گئی آ، جدوں میں اپنی موٹر سائیکل کھلارن لگا نا، ہاں۔ اوہ بالکل نال ٹائر دے پیا سی تے میں فوری چک کے میں انج سینے نال گٹر دے کول۔ نہیں، نہیں۔ ہاں، ہاں۔ میں ٹائر دے کول سینے نال میں ایس لایا، میں کہیا صوبیہ بیمار، اوہنوں دساں گا کہ ایہہ گولیاں کھانیاں۔ اچھا، ایہہ کھانیاں۔ یس۔ ایہہ ویکھ رہے ہو کہ یار، ایہہ تکلف کر لیا تسی۔ ہن مزے آ۔ تسی ایہہ ویکھو نا کہ گولیاں وچ پوانیاں نیں میں۔ یار جدوں 20 روپے دا پتہ نہیں لے کے۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے، شکر اے وڈے خرچے کو نکلے نیں۔ ٹوپی والا رس آئے۔ ٹوپی والا، تیرے تے منہ چ پانی آ گیا۔ ہن ویسے اوہ وی آپس دی گل اے، چاہ تے توں منگوا ہی لئی۔ ہاں۔ ایہہ لیول میں لے آیا۔ لو، چاہ بناواں میں؟ نہیں، میں چاہ دینی، ایہنوں میں دیواں گی۔ اچھا جی۔ اوئے، چاہ۔ چاہ، ایہہ ویکھنا استاد جی۔ مطلب قہوہ پیا لوے مینوں۔ نہیں، نہیں، قہوہ نہیں، میں تینوں چاہ پلانی اے۔ ایہہ ویکھو جی، جس حساب نال ایہہ میرے واسطے سامان لے کے آئے، ہاں جی، محنت کر کے۔ تیمارداری لئی آیا۔ فیر اوہ چاہ وی تاں اونی دینی چاہیدی اے نا۔ بالکل صحیح بات۔ ہاں۔ تے لو سر۔ اچھا۔ جنیاں توں میرے واسطے ویکھ لو پیکنگ چیزاں لے کے آیا۔ تے فیر اصلی چاہ مل رہی اے۔ ایویں، ایہہ بھلا، ایہہ توں کیہڑی چاہ دتی اے؟ کیہڑی؟ ایہہ جنی توں میں دکھایا، ایہہ جنی چاہ ہیگی اے نا، ایہہ اکثر بندہ بعد چ چھڈدا وا۔ جنی تے صرف سٹارٹ دی پیاری۔ نہیں، مینوں لگ رہیا کہ تینوں اینی کو دینی چاہیدی اے نا۔ نہیں، میں بہتی لینی۔ بہتی لینی اے۔ ہاں، تاکہ میں اوہ رس کھانے نیں نا۔ ہائے، رس۔ صوفیہ، ویسے سچی مچی دس، تینوں مزہ آ رہیا اے؟ صوفیہ دے رس دا تے اپنا ہی مزہ ہے۔ ہاں۔ ساڈے اودھر سرائیکی چ ایہنوں رس نہیں کہندے۔ ہاں۔ پاپا کہندے نیں۔ پاپا۔ پاپا ایتھے وی ساڈے کہندے نیں۔ ایتھے پاپا ابے نوں کہندے آ۔ پاپے۔ ہاں۔ نہیں، ابا نوں کہندے ساڈے ایتھے استاد جی پاپا۔ نہیں، ابے نوں کہندے نیں ویسے وی پاپے۔ صوفیہ، ہن دیکھ لے، ایہہ رس پسند آ کہ آہ تے کافی۔ نہیں، میں ٹوپی والا لینا، میں نہیں۔ تسی چوڑا، آ فیر تسی لے لو۔ میں بیمار ہیگی آں، مینوں ٹوپی والا رس اے۔ تسی چوڑا لے لو، تہاڈی عمر زیادہ۔ دو چمچ بڑے؟ تسی دو، ہاں، دو چمچ بڑے۔ تسی پھکی لینی؟ نہیں جی، مینوں تن چمچ بہت اے۔ بہت؟ ہاں جی، بہت۔ واہ جی واہ، صوفیہ جی، سردی لگ رہی مینوں بہت زیادہ۔ کی لگ رہی؟ سردی۔ اچھا، اچھا، چلو خیر اے، کوئی نہیں، اینے موٹے تے کپڑے پائے آ۔ چائے لے لو۔ ویسے سچی صوفیہ، توں اپنا شو وغیرہ یار اپنا کافی مس کیتے نیں۔ میں کہیا یار، پہلی واری زندگی چ دو ڈرامے اپنے چھڈے نیں۔ مطلب دو شو چھڈے نیں۔ دو شو، اوہ ظاہر اک اتوار دا وڈا شو، جس دن مطلب پیمنٹ ملدی اے، میں اوہ شو چھڈیا۔ نہیں، طبیعت کجھ زیادہ خراب سی، لگ وی رہیا ویسے چہرے توں نا۔ شکل نہیں، فیر میں رات دا منہ نہیں دھوتا۔ اوئے ہوئے۔ نہیں، ویسے کی ٹیمپریچر، بخار ہو گیا؟ بخار اندر وچ وڑ گیا۔ شاہ جی، اوہ کداں وڑیا؟ اوہ وڑیا، کداں وڑیا ہن؟ کلی پئی رہندی آں نا تاں۔ کداں وڑیا، اللہ معافی دے۔ بخار، شاہ جی، بخار نوں کی پتہ کداں وڑنا، اوہ تے وڑ جاندا۔ وچ وڑیا نا، وی کسے نے واڑیا ہووے تاں وڑیا بخار۔ سچ بخار وی، چائے وی ٹھنڈی ہو رہی، نال نال گفتگو۔ بخار نہیں وڑدا۔ ہاں جی۔ ایہہ اصل چ بخار شاہ جی نا میرے خیال نال کافی۔ ہائے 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 ہائے، دیکھ رس وی یار، ویسے کی زمانہ یاد آ گیا۔ ایہہ وی لے لو، ایہہ۔ ہیں؟ پا کے کھانے آں۔ کی دور ہوندا سی، انج کر کے ماں ساڈی نے بیٹھے ہونا چلھے دے کول، انج کر کے بچیاں نے کول بیٹھے ہونا۔ ہیں، کلے کلے نوں پیالی چ چاہ پا کے دینی۔ ہیں حسنین؟ مجھے پسند ہے۔ ہاں جی۔ رس اک اک نال دینا تے صبح صبح ناشتہ کر کے تے سکولے چل جانا۔ سکول وی اوہ ٹاٹاں دے، ہائے ہائے۔ پاٹے ٹاٹ، دھریک دے تھلے، سچی مچی۔ ہن تے بچے، اللہ معافی دیوے۔ ایہہ دھون والے نیں۔ لے، بعد چ دیکھدے آں، پھڑو۔ ہاں، میں کردی آں۔ ایہہ آ پھڑو۔ ایہہ رس کے نا صحیح اے سارا۔ اچھا دوستو، اسی نا جیہڑی ویڈیو بناؤنے آں، لائیو نہیں بنانے، مطلب اسی اپنا کیژول جیہی بنائی دی اپنے ماحول چ۔ ہاں، ایہہ تسی ویکھو نا، انجوائے کرو سانوں۔ کوئی مطلب ارینجمنٹ کر کے نہیں کہ بھئی ارینج کریے۔ ایہہ اسی واقعی پتہ لگا بیمار اے تے اسی پتہ لین آ گئے تے حسنین صاحب نوں کوئی شرارت سجھی تے اوہ دیکھو کس طرح دی چیزاں لے آئے نیں۔ کیک کھایا نا؟ ہاں نا۔ ہاں۔ اور صوفیہ، یقین کرو، شو تے اسی مس کیتا یار، کیونکہ کولیگ آ ساڈا بندا اک دوسرے نوں مس کرنا۔ نہ کہ بندہ خوش ہووے۔ اگر تہاڈے چوں وی میری طبیعت دا کوئی پتہ کرنا چاہندا اے، تے اپنا نمبر سینڈ کرو۔ اگر میرے طرح نہ کرنا۔ مہربانی۔ ایہہ مطلب میں جو لے کے آیا نا، تے تسی لے کے وی نہیں آنا۔ اگر لے کے آنا تے وچ پوا کے لے، مطلب ڈبے دے وچ کجھ لے کے آنا۔ اچھا، بہت سارے لوک نا صوفیہ جی کمنٹس کردے نیں اور اوہ سمجھدے نیں کہ تسی مطلب چلا رہے ہو، ہینڈل کر رہے ہو چینل نوں، کیونکہ اوہ میں دیکھ رہیا ہوندا، پڑھ رہیا ہوندا۔ تے بہت سارے لوک جیہڑے نیں اوہ اچھے کمنٹس کردے نیں، تہاڈے نال پیار دا، محبت دا اظہار کردے نیں۔ اک دوست سی کل کمنٹس کر رہے سی کہ جی صوفیہ جی اپنا ویٹ لوز کرو۔ تے تسی وی کوئی اس بارے چ غور کرو، اپنا ویٹ لوز کرو۔ نہیں، میں ویٹ لوز کرن نوں کر لواں۔ میرے نال نا اک دن واقعہ ہویا، مطلب ہن دسنی آں۔ اچھا۔ میں بڑی محنت کر کے اپنے آپ نوں سمارٹ سمورٹ کیتا۔ رات نوں ہویا واقعہ؟ نہیں، دنے ہی ہویا سی۔ ہاں، نہیں، راتی ہویا سی، ڈرامہ راتی چل رہیا۔ شاہ جی، میں اینی محنت کر کے میں اپنے آپ نوں سمارٹ کیتا۔ پوری دن رات خوراکاں گھٹ کیتیاں، فروٹ شروع کیتے، ایہہ اوہ۔ جدوں میں سمارٹ ہو گئی نا، تے میں پنڈی ڈرامہ کرن گئی۔ پنڈی ڈرامہ کرن گئی آں تے مینوں نا اوتھے ساریاں ہال چ آوازاں لگیاں، صوفیہ ہن رہ گئی اے، بس ہو گئی اے، ایہہ تے کمزور ہو گئی اے، ایہہ تے ختم ہو گئی اے۔ نہیں، اصل تے ایہہ وی ہوندا مطلب کافی ہال چ گلاں۔ جیہڑے تہاڈے فین فالوور ہوندے نیں، تہانوں جدوں جس لک چ اوہناں نے دیکھیا ہوندا مینوں کافی لوک انج ہی اچھے لک چ دیکھیا تے اس توں بعد جدوں ویک اوہ مطلب ڈائٹ کردا نا، تے فیر ظاہر سلم مطلب اسی سمارٹ ہون نوں کردے آں تے لوکی فیر کہندے نیں کہ رہ گئیاں نیں۔ نہیں، ہور بڑیاں گلاں کردے نیں۔ لوکی کہندے نیں کہ یار کوئی منشیات دا استعمال شروع کر لیا جی، ایہہ نشہ کرن لگ پئے نیں۔ حالانکہ اوہ ایسی کوئی بات نہیں، شاید کچھ لوک کردے وی ہون۔ اور ذیشان صاحب، نالے گل ہور وی اے، ڈائٹ کرنا اور کرکٹ کھیلدے ہوئے بولنگ کراندیاں وائٹ کرنا، ایہہ بڑا نقصان دہ ثابت ہوندا۔ ایسے واسطے میں ہن سمارٹ نہیں ہو رہی۔ سمارٹ۔ میں جنی ہیگی آں، میں ٹھیک آں۔ مینوں لوکی پسند کردے ہی نیں، تہاڈے سامنے کی رسپانس اے۔ ہاں، اچھی گل اے۔ بڑا اچھا رسپانس اے۔ کڑی زیادہ کوئی موٹی ہووے، سوہنی وی نہیں لگدی۔ اچھا دوستو، کچھ لوک ایسے نیں جیہڑے بیڈ کمنٹس کردے نیں، پلیز اوہناں اگے گزارش اے کہ اچھے کمنٹس کریا کرو، کیونکہ اسیں ایہہ جو کجھ وی ویڈیو جیہڑی وی بناؤندے آں، صرف تہاڈی محبت۔